كان لكم في رسول الله أسوة حسنة البتہ تحقیق توڑے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی ہے کہ رب کائنات نے فرما دیتا توڑے واسطے بہترین نمونہ میرے محبوب دی زندگی دے اندر ذرا اور کر دے چلیے کہ کریم آقا نے سانو کیویں دی زندگی گزار کے دیتی ہے ساڑھے معاشرے نے کی سمجھے آئے کہ شاید رسول اللہ دا دین ہی ہے کہ مولوی جناب اعلیٰ جو مسجد نماز پڑھ دینے تیر آستانے تے تسبیحاں ہلا دینے بس تسبیحاں چلاؤ نمازہ پڑھو اے حضور دا دین ہے تے اقتدار ڈاکوانو دے دیو شرابیانو دے دیو بدماشانو دے دیو شاید دین دا حصہ ہے کہ جناب اعلیٰ اقتدار تے جناب اعلیٰ طاقت تے پاور ڈاکو کھلوئے لیکن تسبیح تے مسلح تے جناب اعلیٰ گدی کسے داڑی آلے پگڑی آلے کھلوئے میں انہاں لوگاں دی غلط فہمی دور کرنا چاہنا جیسا قادہ سا کلمہ پڑھے آئے انہیں جویں مسجد عبادت دا درس دیتا ہے انہیں آقا نے مسجد بیٹھ کے حکومت چلامن دا بھی بلد سے آئے اسیاں نے اس دین نو پورا سمجھو حضور مذہب لے کے نہیں آئے حضور کامل دین لے کے آئے دین ایک سسٹم نو کہندے نے جنہیں اندر مذہب بھی ہوئے عبادت بھی ہوئے جنہیں اندر جناب اعلیٰ سوشل ویلفیئر دا کم بھی ہوئے جنہیں اندر جناب اعلیٰ انسان دے دکھ درد مداوہ بھی ہوئے اگر تسا غور کر کے دیکھو گے رحمت للعالمین مسجد جے نماز پڑھ دے نظر آمن گے مسجد دے اندر بیٹھ کے سپریم کورٹ دی عدالت لاندے بھی نظر آمن گے اللہ دی مخلوق دے اندر میرے نبی دی عدالت نہ لوٹی سپریم عدالت کسے دی نہیں ہو سکتی وہ ساری عدالت مسجد دے اندر میرے آقا نے لا کے دکھائیاں انہوں شادرے دا مسلمان نہ پڑے تے دی مرضی ہے حضور دے دین دا تے قصور کوئی نہیں میرے آقا نے مسجد دے اندر جتھے قرآن پڑھنا پڑھانا سکھایا ہے اتھے میرے کریم رحمت للعالمین نے مسجد دے اندر صحابہ کرام نو جہاد تے روانہ فرما کے فوجی چھونی دا کم بھی مسجد تو لے آئے جتھے میرے کریم آقا نے جناب اعلیٰ لوگاں نو حلال حرام دے مسئلے دسے نے اتھے مسجد دے اندر بیٹھ کے میرے آقا نے صحابہ دے نکاح بھی پڑھائے نے ہون جناب انہاں نکاحاں نو تساں مسیتاں چوں کڈ کے شادی حالاں وچ لے گئے ہوتے قصور شادرے دے مسلمان دا ہے حضور دے دین دا کوئی قصور نہیں ہے میرے آقا نے مسجد دے اندر بیٹھ کے جتھے لوگاں نو جناب اعلیٰ عشر زکات دے مسئلے دسے نے اوتھے میرے رحمت للعالمین نبی نے مسجد دے اندر جس ویلے مال غنیمت آیا ہے تے غریباں دے اندر تقسیم فرما کے سوشل ویلفیئر دا کم بھی مسجد تو لے آیا حتیٰ کہ میرے آقا نے جدو تھانے کچہری دا جناب باقاعدہ نظام نہیں سی بنیا مسجد دے ستون دے نال سمامہ بن سال نو بن کے حوالات تے تھانے دا کم بھی مسجد تو لے آئے اچھی بولو اے تقریر کوئی نہیں سننا چاہتا تقریر ہے سننا چاہتے نے بی بی علیمہ دی ڈاچی جناب کمزور سی اور طاقتور ہو گئی حضور بچپن جاندے سن بکریاں آکے پیر چم دیا سن اتھے تک تقریر سننی ہے اس تو اگے نہیں سننی کیونکہ اس تو اگے گل سنی تے پھر ظالم نال ٹکران دی بھی گل سننی پینی پھر بدماش دے پنجے مروڑن دی گل بھی سننی پینی پھر جناب کسے ظالم نظام نال ٹکران دی گل بھی سننی پینی اے تے پھر کرنی نہیں نا ساڈی قوم انہاں نے تے جناب میلاد دے چاول کھانے نے 11ویں دا حلوہ کھانے نا میلاد دا 11ویں دا نیاز کھانی ہے مولا امام حسین پاک دی تے سسٹم دے اندر لے کے آنے انہاں ڈاکواں تے بدماشاں نو جنہاں ظالماں نے اس ملک دیاں دھیاں دیاں آبروہاں دیاں قیمتاں لائیاں میں اے دسنا چاہنا کہ جس آقا دا سا کلمہ پڑھیا ہے اس کریم آقا نے ایک پورا نظام دیتا ہے جس نظام دے اندر امیر دی عزت بھی برابر ہوندی ہے تے غریب دی عزت بھی برابر ہوندی ہے مجھے بولو ہون ہے تو آڈی مرضی کہ ساری زندگی تساں بلے تیر نون آلیاں دے لتر کھانے نے یا محمد عربی دا دین لے آکے ریڈی آلے تے کوٹھی آلے نو ایک برابر سمجھنے اے محمد عربی دا دین ہے آؤ 14 صدیاں پہلے میں چند مثالاں دینا چاہنا اس تو بعد گل کرانگا اے میں پہلے گل کی تھی تے کسی نو بد ہضمی نہ ہو جائے اچھی بولو سبحان اللہ ایک باری پھر آپ جیسا آقا دا جناب اعلیٰ سا کلمہ پڑھے آئے وہ ایسا نظام حکومت لے کے آئے جناب اعلیٰ کے مسجد دے اندر میرے آقا نماز پڑھ رہے نے نماز پڑھ دیاں میرے کریم آقا دے کنوں میں آواز آئی ہے کسے بچے دے روان دی بچہ رو رہے آئے حضور نے نماز نو مختصر کیتا ہے جا کے دروازہ کھڑکا کے میرے آقا نے فرمایا اس بچے نو چپ کراؤ
بچیاں دا رونا مینوں بے قرار کر دیندا ہے جس آقا دا اساں کلمہ پڑھیا انہیں نماز پڑھ دیاں بھی بچیاں دے جناب اعلیٰ فکر کیتی ہے تے جیڑے سسٹم وچ اساں ڈاکو تے بدماش لے آندے ہیں انہاں ڈاکواں نے قصور جیسیاں کئی بیٹیاں روندیاں دیکھ کے بھی پھر بھی شراب دے جناب نشے دے اندر وہ مست رہنے جس آقا دا اساں کلمہ پڑھیا ہے اس آقا نے دیکھ کتی دے بچے واسطے 10,000 دا لشکر روک دیتا سی جدوں میرے آقا نے دیکھیا مکہ فتح کرن ویلے جا رہے ہیں رستے وچ کتی دے چھوٹے چھوٹے بچے نظر آئے رحمت للعالمین نے جناب اعلیٰ کی کیتا ہے 10,000 دا لشکر روک کے میرے آقا نے صحابہ نو کھڑا کیتا ایک بندے دی ڈیوٹی لائی تو ایتھے اٹھ کھڑا کرنا ہے ایتھے اٹھ نو کھڑا کر کے کیوں کھڑا کیتا ہے تاکہ متا کسے دی ڈاچی دے پیر کتی دے بچیاں تے آ جاؤ کتی دے بچے بھی نہ حق نہیں مرن دیتے لیکن اس وطن دے اندر قصور دی روڑیاں تے غریبان دیاں دھیاں دیاں لاشاں پئیاں لیکن قوم نو اجے تک جاگ نہیں آئی جس آقا دا سا کلمہ پڑھے آیا اس رحمت للعالمین نے عدی بن حاتم دی بھین دے سر تے مزمل دی چادر پوائی ہے جس آقا دا سا کلمہ پڑھے آیا اس کریم آقا نے کافران دیاں دھیاں دے سر کجے نے جس آقا دا اسا کلمہ پڑھے آئے اس رحمت للعالمین نے جناب اعلیٰ ایک کملی تے دیوانی مائی دی بھی گل سنی ہے تینو یقین نہ آوے تے اٹھانے میں جا کے دیکھ کہندے تے ہے گئے کہ مولوی کہندہ ہے نظام ظالمانہ ہے مولوی کہندہ ہے نظام یہود و نصارہ دا ہے میری گل تے تینو اتبار نہ آوے جا تو شدرے دے تھانے چلا جا تھوڑی دیر واسطے ہنجی بیٹھا رہے تینو نظر آ جائے گا اتھے امیر دکھے میں سنی جاندی ہے تے غریب دکھے میں سنی جاندی ہے اتھے پراڈو آلے دکھے میں عزت ہوندی ہے تے ظالم نکے میں سلوٹ مارے جاندے نے تے غریب نکے میں بوٹ مارے جاندے نے تینو نظر آ جائے گا کہ تسان جڑے نظام نو چلا رہے ہو یہ کتنا ظالمانہ ہے تے جس نظام رحمت للعالمین دے نظام نو لے آمن دی لبیک آلے گل کر رہے ہیں وہ نظام کتنا برکتاں والا نظام ہے جیسا قادہ سا کلمہ پڑھے آئے صحابہ کہنے نے کریم آقا دے سامنے ایک عورت آئی جنہ ذہنی توازن ٹھیک نہیں سی کملی دیوانی مائی آکے کہنی ہے اے رسول اللہ اے محمد عربی میں توڑے نال گل کرنی ہے لیکن کلیاں کرنی ہے ایک پاسے کرنی ہے میرے آقا فرما دینے صحابہ تسائیں تھے رکو سڑک دے اس پاسے صحابہ نے رستے دے دوسرے پاسے حضور جا کے فرما دینے جی اممہ حکم کر صحابہ کہنے نے اسی دیکھ رہے ہیں مائی ہمیں گلنا کر رہی ہے کملی تے دیوانی لیکن گلنا کر رہی تے حضور ایمیں توجہ نال سن دے جو میں سیانے دی سنی جان دی ہے فرماندے نے اتنی دیر بول دی رہی مائی تے کہندے نے حضور سن دے رہے ایک واری بھی حضور نے نہیں آکھیا میں تھک گیا ہوں ایک واری بھی نہیں فرمایا رسول اللہ نے کہ مائی گل مختصر کر ایک واری بھی حضور نے نہیں فرمایا کہ اگلی پھر کسے ٹائم سن لواں گا حضور نے پوری توجہ نالوں دی گل سنی ہے جس ویلے مائی نے سنا لئی ہے اپنی گلاں ساریاں سنا کے خوشی خوشی ہو جا رہی ہے تے حضور واپس آئے تے صحابہ کہندے نے ایسا دیکھیا کریم آقا جدو واپس آئے تے کسے عرض کی تھی حضور مائی تے کملی تے دیوانی سی تو سائیں دیا گلنا اتنی زیادہ دیر کیوں سنیا پتہ ہے میرے آقا نے کی فرمایا حضور فرماندے نے دسو جی دی کوئی سنن والا نہ ہوئے ہوں دی میں بھی نہیں سننی تے اور کنے سن لی ہے جی دی کوئی بھی سنن والا نہ ہوئے ہوں دی اساں بھی نہ سنا گئے کون سنے گا مسلمانوں تیرے میرے ملک دے اندر روزانہ غریباں دیا جناب اعلیٰ سیانے غریب دی بھی نہیں سنی جاندی لیکن بے وقوف امیر دی بھی سنی جاندی ہے طاقت والا پاور والا جو مرضی کہہ جائے انہوں کوئی پوچھنا والا نہیں لیکن غریب اگر گل کرے تے انہوں اسے وقت قانون یاد آ جاندہ ہے تو انہوں نہیں نظر آندہ کیا تو انہوں جناب اعلیٰ احساس مکہ نے تو آڈے وچوں کہ جناب قبرستانہ تے پلازے کھڑے کر دے وے ایم پی تے ایم این اے جیسا ڈاکو انہوں کوئی نہیں پوچھتا کہ تو جناب اعلیٰ اپنی حد تو اگے ود گیا ہے لیکن ریڈی اعلیٰ غریب بچیاں دی روزی کمان روڈ دے کنارے گڈی آکے لے آوے جناب ریڈی لے آوے تے میونسپل کمیٹی چک کے پھلا سمیت انہوں لے جائے کوئی نہیں پوچھنا اللہ کہ اس ملک دے اندر ریڈی آلے واسطے ہی قانون کیوں آندہ ہے اس ملک پراڈو آلہ بم لے جائے کوئی نہیں پوچھنا اس ملک چلان رکشے آلے دے کیوں آندے نے اس ملک دے اندر سارا قانون غریب واسطے کیوں آندہ ہے جس ساکادہ سا کلمہ پڑھے آیا تو ساکادہ ایک قانون ہے کہ جو جناب اعلیٰ امیر واسطے نظام کہندہ ہے غریب واسطے بھی وہی کہندہ ہے
اساں جس آقا دا کلمہ پڑھے آیا اس نظام دے اندر جناب اعلیٰ انج ہوندا آیا کہ اس نظام دے اندر کہ حضرت بلال آ جاون تے دین واسطے خدمت زیادہ کیتی ہوئے مارا زیادہ کھا دیا ہون جدوں مکے دے اندر جناب اسلام دی حکومت آندی ہے مکے دے ہاشمی قریشی تھلے کھڑے ہوندے نے رسول اللہ تھلے کھڑے ہوندے نے اج میرے آقا فرماندے نے بلال تساں کعبے دی چھت تے کھڑا ہونا کیونکہ قرآن دا فیصلہ سی ان اکرمکم عند اللہ اتقاکم تم میں عزت والا وہی ہے جو سب سے زیادہ اللہ سے ڈرنے والا ہے اونچی بولو عزت والا وہی ہے جو سب سے زیادہ اللہ سے ڈرنے والا ہے لیکن اس ملک دے اندر عزت والا ہو رہے اللہ تو ڈرن والے نو لوگ کہندے نے صوفی ہے اے میں کملا جا بندہ ہے ایندی کوئی ویلیو نہیں لیکن پنجابی دا ایک جملہ دور حاضر پورا فٹ آندا ہے کہ جنہ لچا تے اتنا اچا جنہ ڈاکو اسی اتنے سلام ہو سکے اس سسٹم نو بدلنا ہے کہ نہیں بدلنا کیویں بدلنا ہے ایویں بدلنا ہے کہ نعرے مارنے میں رسول اللہ دے غلامی رسول میں موت بھی قبول ہے تے پرچی دینی ہے انہاں ڈاکواں نو جنہ بدماشاں نے میٹرو دے جناب پل تے بنا دیتے لیکن میٹرو دی پل تھلے داتا صاحب جا کے آج بھی چلو جاؤ میرے آقے تقریر تو بعد جایا جے کہ حاضری دین واسطے سلام کرن تو انہوں نظر آوے کہ میٹرو دے پل تھلے کتنے غریب ستے نے جنہاں نو سرانا بھی رکھن دا نہیں ملدا تے اتے پان دی چادر بھی نہیں ملدی کہندے نے رعایا تو ماں جیسی ہوتی ہے انج ماں جیسی ہوندی تواڈے ساڈے جناب بچے پے ہون تے رات نو ماں دی اکھ کھل دے تے اونوں سردی دے اندر کٹھا دیکھ کے تے ماں تے چادر پاندی ہے کہ نہیں پاندی یا کہندی ہے کہ نہیں اندے نال غرض نہیں میں بس مینوں کمبل لب گئی انہاں دی کی ٹینشن اے ہیں صرف منافقانہ نظام چلانا کہ ریاست تو ماں جیسی یہ ایسی ماں ہے کہ جتے چور تے ڈاکو دی بیٹی نو 15 تولے دے تاج پوائے جاندے نے تے غریب دی دھی تے جناب اعلیٰ عزتاں لٹیاں جاندیاں اے نظام ہے آؤ 14 صدیاں پہلے دے نظام